السلام علیکم، کی حال چال ہے؟ صحت جی ٹھیک ہے؟ میں سلیم، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی لیول۔ ویور، میری دعا ہے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے، آن والیاں مصیبتاں پریشانیاں توں دور رکھے۔ ویور، اج دی ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو، تاکہ آن والی ہر ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ ویور، موسم تھوڑا چینج ہو گیا اور اس چینج دے نال نال جیہڑا نا تے گرمی کافی تیز ہو رہی ہے تے نال نال اسی ٹھنڈا پانی وی پینا شروع کر دتا تے فریج دا استعمال شروع ہو گیا۔ ویور، اج دی ویڈیو بڑی مزیدار بنے گی انشاءاللہ۔ تے جنہاں ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ آن والی ساڈی ہر ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ آؤ ہن اج دی ویڈیو دا آغاز کردے ہاں۔ آہ شیلف دیکھو جی کنی اچی رکھنی آ اندر۔ کیہڑی؟ آہ شیلفاں بنائیاں گئیاں۔ اچھا، اچھا۔ ایہہ آ کنیاں فرش توں اچا۔ اچھا، اندر والیاں۔ ٹھیک ہو گیا جی۔ جتھے تک اوہ اپنی شیلف آؤندی ہے نا، ایدھر نوں تے ایس دوواں سائیڈاں تے اتنا پورا کر دے ایہنوں بس۔ وچ دین دی لوڑ ہی نہیں یار۔ نہیں، بلکہ اوہ شیلف وچ دے؟ ہاں، جیہڑی مار دے نا نال۔ ہاں۔ وچکار نال لان دی لوڑ ہی نہیں ہے۔ ایہہ دوجے ہے۔ انج کر لا۔ ایہہ تے کر لا۔ انج کر لا۔ ٹھیک ہے۔ آہ لیول اپنا صحیح کر کے نا برابر اوتھے کر دے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہو گیا۔ لیول ہو گیا۔ شیلف زیادہ نا اپنی لمبائی وی اس طرح، چوڑائی وی اس طرح۔ ایہدے وچوں کنی کو چل جائے گی؟ 2 انچ چلی جائے گی، 1.5 انچ۔ اور 1.5 بتھیری آ۔ اوہ سریا پایا ہے نا، اوہدے چ مضبوط ہے ویسے۔ ایہہ والی تے پکا ٹیبل بنا رہے ہاں اس جگہ تے۔ ایہہ شیلفاں پئیاں سامان رکھن واسطے۔ بس اس طرح ہی پرلی سائیڈ تے کر دئیو۔ اوہدی لمبائی کنی شیلف دی؟ 48 انچ؟ 18 انچ، 18 انچ۔ لمبائی؟ لمبائی 3 فٹ ہے۔ 3 فٹ ہے نا؟ ایہدوں 3 فٹ تک نشان لا ہاں اپنا۔ 3 فٹ لمبائی ہے، چوڑائی 18 انچ ہے۔ 18 انچ، ٹھیک ہے۔ ایہہ ایدھروں 3 فٹ تک آؤنا نا اورے۔ ہاں، 3۔ نہیں، اسی کوئی مسئلہ نہیں ہیگا، جدوں تک آ گئے، اسی چھڈ کے آ جاں گے۔ یار، اسی اوتھے 12-1 وجے زیادہ انگیج ہونا۔ جیہڑا تہانوں چیز چاہیدی ہوئی، تہانوں پہلے ٹائم اسی لیا دیواں گے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، کوئی چیز ایسی ضرورت ہوئی تے اوہ وی دیکھ لو تھوڑا۔ آہ ٹائلاں کٹاؤنیاں سیگیاں، تہانوں پتہ اودوں دے کہی جاندے آ۔ ٹائلاں کٹاؤن واسطے بندہ نال جانا چاہیدا۔ چلو، یا فیر تہانوں آپ ای کٹاؤنیاں پینیاں۔ ایہہ لگ گیا جی صحیح ہن۔ تے نواں لایا۔ اک پیس میں تھوڑا سدھا کیتا سیگا، اوہی تاں نہیں؟ ہیں؟ اوہی اے۔ میں کیتا سی سدھا آسا، میں اوہ رکھ کے نا، اوہ دوجا پھٹی اک لے کے، اوہ تے رکھ کے دوجی سائیڈ تھوڑا تھوڑا اوہنوں ہلکا ہلکا پریس کیتا سی۔ آہو، میں کیہا چلو ایہہ اگر سیٹ ہو جائے تے چلو اللہ خیر کرے۔ ویور، باہر وی ٹائل لگ گئی برآمدے چ۔ ایس جگہ تے ٹائل لانی سی، جگہ تھوڑی سی۔ اسیں کیہا چلو ایہناں ٹائل ایہہ پورا کر کے پلستر کر تا، اتے ٹائل لا دینی اے، فیر ایہہ برابر ہو جائے گا، تاکہ نا خوبصورت لگے گا۔ بٹن لگے گا اتے بلیک، اک جیسا ہو جائے گا سارا۔ تے ایہہ جناب۔ جی، عبداللہ کہندا تسیں آہ دروازے نیویں جیہے رکھائے آ۔ نیویں رکھے آ؟ نہیں، نہیں، ایہہ تاں لگنے ای ایتھے سیگے۔ ایہہ چک کے کنے کُ چکدے سی اتے نوں؟ نہیں، اوہ اینا اچا ہو نہیں سکدا۔ ایہہ جناب ساڈا نواں مستری، ایہہ دیکھو جی، ایہہ کی بنایا ہویا۔ ایہہ دیکھو جی، ایہہ کی بنا دتا۔ لو جی، اچھا، لائٹ آن کر کے دیکھو جی۔ گڈ۔ لو جی، ایہہ ٹیبل بنا تا ساڈے مستری نے، تے فکس ٹیبل پکا، تاکہ ہلے نہ کسے پاسے۔ ناصر، کیسا بنیا ٹیبل ایہہ؟ کی تہاڈے کمنٹس نیں ایہدے بارے چ؟ بہت اچھا جی۔ اچھا، چلو، اچھے کمنٹ آئے جی۔ بہت ہوندا سی۔ گڈ۔ بہت اعلیٰ بنیا جی، بہت خوبصورت بنیا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، اللہ تعالیٰ ایہنوں مضبوطی، پائیداری دیوے جی، اللہ دے گھر دی چیز اے۔ تے ایہہ جناب سوہنا ہو گیا۔ تے ایہہ اللہ کرے جی کم سر لگ گیا۔ بس پرلی الماری وی ہن ٹھیک ہو گئی نا۔ ویسے تے اوہدے اتے نا اک بن جائے تے اچھا سی، لیکن ہے اوکھی اے۔ لیکن ناصر ہن تھک گیا، چلو کوئی گل نہیں۔ تے ناصر نے ہتھیار پھڑ دتے، ہتھیار پھڑ دتے۔ اچھا، چلو جی، چلو جی، ہتھیار پھڑ لیے۔ چلو، اللہ خیر کرے گا جی۔ ٹھیک اے جناب، گڈ، شاباش، زبردست۔ اسیں باقی ویور نوں اپڈیٹ کردے رہواں گے نال نال۔ تے تسیں ساڈے جناب چینل سبسکرائب وی کرو تے نالے جناب ساڈی ویڈیو دیکھیا کرو، اپنے اچھے اچھے کمنٹ وی دیا کرو۔ مستری صاحب، تہاڈے کول ہے نا ٹچ موبائل؟ نہیں۔ کیوں جی؟ ہن ٹچ لے لو، تہاڈی ویڈیو بنی، تسیں دیکھنی اپنے موبائل تے جا کے۔ ہیں؟ ہاں، ہاں، ایہہ تہاڈی ویڈیو چڑھنی اے نیٹ تے، یوٹیوب تے۔ ٹھیک اے جی۔ ساڈا چینل اے جناب پنجابی لوک۔ پنجابی لوک۔ ہاں، پنجابی لوک میاں سلیم لکھے گا تے جناب میرا چینل سامنے، میری 45 ویڈیو چڑھیاں ہوئیاں اج تک۔ ہاں جی، پنجابی لوک سرچ کرو تے سامنے آ جائے گا۔ ہاں، اوہدے وچ ناصر دیاں ادھیاں ویڈیو تے ناصر دیاں بنیاں ہوئیاں۔ ایہہ ساریاں ایتھے دیاں زیادہ بنیاں ہوئیاں۔ ٹھیک اے جی، اوکے، بہت شکریہ، بہت زبردست جی، ایکسیلنٹ۔ جمیل صاحب، ایدھرلا پاسا ہویا سدھا؟ ہن ایہہ رہ گئی ٹائل سامنے والی۔ اچھا، اوہ متھا رہ گیا تے ایہہ متھا رہ گیا ٹائل لان والا۔ ایہہ سویرے انشاءاللہ۔ تے اودھروں محراب، صبح تسیں نا آ کے محراب توں شروع کرنی اے۔ ایہہ ہن صبح چھٹی نہیں مارن دیندے جی سانوں۔ نہیں، نہیں، کیوں نہیں؟ ادھر کرن۔ یار، بندے فائدہ۔ تہانوں نہیں نا تنگ کرنا چاہندے سی وی تسیں۔ اسیں کوئی تنگ نہیں ہوندے، تسیں اپنا کم جاری رکھو۔ ٹائل تسیں آپ کٹا کے لیاؤنی اے، اوہ شروع اوتھوں کرنی اے تے چول شول تہانوں مل جان گے انشاءاللہ۔ ایتھے روٹی شوٹی ٹائٹ ہو گئی، ہر شے چول۔ یار۔ ٹھیک اے فیر۔ ہاں۔ کھائیے اوہدا، کھائیے اوہدا۔ چلو ٹھیک اے جی، صبح انشاءاللہ۔ کیونکہ چوٹھ وچ ساڈی چنگی خدمت ہوندی آ اوتھے۔ اچھا، اوہ خدمت اگے رکھ نا، کل توں خدمت اودھر نا، اوہ پینڈنگ رکھ۔ آہو، ٹھیک اے نا؟ ٹھیک ہو گیا۔ ہاں، صبح ایتھے آنا انشاءاللہ۔ ہاں۔ چلو جی ٹھیک اے جی، جمیل صاحب بہت شکریہ۔ تے ہن اسیں نماز پڑھ لئیے تے تسیں سامان سمومان کلوز کر لو۔ کافی نکے نکے کم جیہڑے آ نا، اوہ وی کر کے جانے آ ناصر نے ایتھے سجے کھبے والے۔ کوئی نکی نکی ٹٹ بھج جیہڑی آ، ناصر صاحب، اوہ باتھ روم دے کنڈا ایتھوں اوہ دے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کلپ۔ میں کہندا جی، سارے ای ٹٹ بھج کر کے جاواں گے، بے فکر ہو جاؤ۔ ٹھیک اے جی۔ آہ نکے نکے کم جیہڑے نا، ایہہ دیبا دیکھدا نئیں، دھیان رکھیں ایہدا۔ 26 تریک نوں تسیں تیار رہنا بس۔ 26 نوں تے فیر ہے نا، 26 نوں تاں اپنا ڈبل فنکشن ہو گیا فیر کہ۔ ہاں، چل ٹھیک آ۔ بس کڑاہی کھان نوں تیار آں جی اسیں انشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ تے نال چلاں گے، کڑاہی کھاواں گے۔ موسٹ welcome جی، موسٹ۔ ٹھیک اے جی۔ خوش آمدید۔ لو جی، اک کڑاہی ہو گئی ساڈی۔ آہو، کڑاہی تہاڈے لئی ہو گئی۔ ایہہ ویڈیو the title اگلا جیہڑا کڑاہی والا ہوئے گا اگلی ویڈیو دا۔ ہاں جی۔ جلسے تے جانا۔ جلسے تے جانا، ایہہ وی دسو نال۔ جاواں گے، جاواں گے، بالکل جی۔ جلسے تے جانا اور پورے بھار نال جانا۔ کڑاہی نا بکرے دی ملے گی تے فیر جاواں گے، کیوں نئیں جاواں گے؟ کیوں جی؟ بکرا لڑدا۔ ہاں، بالکل جی۔ لو جی، کڑاہی تے راضی ہو گیا ناصر ہن بکرے دی کڑاہی تے۔ ایہہ میں ثبوت بنا رہیا نال ویڈیو دے وچ، تاکہ نہ مکرے نہ مڑ کے۔ ہیں؟ بس جی۔ اچھا، چلو صحیح اے، ٹھیک ہو گیا جی۔ اچھا، آہو، توں کیہڑا پلیوں 14,000 لیا ہویا، وچوں اک کڑاہی چل گئی تے کیہڑا مسئلہ؟ 14,000 کیوں، تہاڈے گدافی نے کھوانی اے۔ اچھا۔ ہاں، اوہی کڑاہی۔ نئیں، گدا اوہ نئیں، اسیں ہوٹل اسیں بہہ کھانی اوتھے۔ دوئے ایہہ نئیں ہووے آہ لائن چ لگ جاؤ جی ایتھے۔ نئیں، نئیں، اوہ نئیں۔ ایہہ گل نئیں، اسیں ہوٹل بہہ کے تے اوتھے کھانی آ ٹیبل تے باقاعدہ طریقے نال، پروٹوکول نال۔ چلو، اوتھے تہاڈے وزیر نوں وی حاضر ناظر کرا لاں گے۔ ووٹ اگے PTI نوں۔ یار، ووٹ والا اوہ علیحدہ کھاتہ، کڑاہیاں دے ووٹ نئیں ہوندے۔ ضمیر ایڈا سوکھا نئیں ہیگا، اللہ دے بندیا۔ جیہڑا ہوندا نا، اوہ ووٹ ضمیر دی آواز ہوندی آ، ٹھیک اے؟ اوہ ہر کسے دی اپنی چوائس، ٹھیک اے جی۔ ایہہ تاں فیر تسیں دھوکا دیو گے مینوں۔ نئیں، دھوکا کیوں جی؟ اسیں تاں جلسے جان دی گل کیتی آ، جاواں گے۔ اگلی گل ساڈی مرضی۔ نئیں، نئیں، ساڈے نال جان نال ہرنا نہ جتنا، اوہ فرق نئیں پینا ہیگا۔ فیر تسیں گھرے ای چنگے دکان کھولی ہو۔ نئیں جی نئیں، ایہہ مکر نہ ہون۔ بھائی جی، کڑاہی تے اسیں کھانی، غلام احمد نوں تیار آ۔ کڑاہی کھا، مکرنا نئیں ہے بھائی جی، زبان کر کے۔ ہاں، آہ ریکارڈنگ ہو گئی باقاعدہ ہن تے۔ اور سارے فیر محلے والے تینوں پچھن گے آ کے، ہاں جی، ہن سنا کتھوں مکریا توں؟ کوئی نئیں، اسیں نئیں مکردے۔ ٹھیک اے جی، پکی ہو گئی گل کڑاہی والی۔ ٹھیک اے۔